الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کے غلام حضرت ابو اسید سعدی رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قالا بینا نحن عند رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اذ جاءہ رجل من بنی سلمہ. حضرت ابو اسید سعدی فرماتے ہیں کہ اسی نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک برکت دے اندر بیٹھے ساں تے بنی سلمہ قبیلے دے نال تعلق رکھن والا ایک شخص آقا علیہ الصلوۃ والسلام دی پاک برکت دے اندر حاضر ہوا. فقال یا رسول اللہ هل بقي من بری ابویا شیء ابرہما به بعد موتہما. عرض کرنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا میرے موت تو بعد کرا یعنی کوئی میرے ذمہ ایسا کم باقی ہے کہ میرا باپ میری ماں اس دنیا فانی تو چلے جا کوئی کام انج دا باقی ہے جڑا میں انہاں دے جان تو بعد بھی کراں تے انہاں نو کچھ نہ کچھ فائدہ ملے انہاں دی روح خوش ہوے. قال نعم حضور نے ارشاد فرمایا جی ہاں کیوں نہیں. فرمایا الصلاۃ علیہما والاستغفار لهما وانفاذ احدہما من بعدهما وصلة الرحم التي لا توصل إلا بهما وإكرام صديقها رواه ابو داود و ابن ماجہ. فرمایا ہاں انہاں واسطے تو دعائے رحمت کر انہاں واسطے تو دعائے رحمت کر انہاں واسطے تو بخشش دی دعا کر اور انہاں تو بعد انہاں دے وعدے پورے کر. انہاں تو بعد اگر انہوں نے اپنی زندگی دے اندر کسی دے نال کوئی وعدہ کیتا سی لیکن وہ وعدہ پورا نہیں سی کر سکے پہلے اس دنیا بانوی تو چلے گئے سر اور میں پہلا کام بخشش مغفرت دی دعا کر اور نال ہی فرمایا کہ تیرے ذمہ اور کام ہے کہ تیرے باپ نے جنہاں لوگوں دے نال وعدے کیتے سن اپنے باپ دے او وعدے پورے کر اور فرمایا انہاں رشتے نو جوڑنا جڑے تیرا باپ جوڑدا سی جنہاں دے نال تیرے باپ دا تعلق سی فلہذا انہاں رشتیاں نو ختم نہیں کیتا جائے گا. فرمایا انہاں دے دوستاں دا احترام کرنا. پیارے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اس حدیث مبارکہ دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے 4 قسم دے سلوک کرن دا حکم فرمایا. دعائے خیر انہاں دے گناہاں دی معافی دی رب کو درخواست نماز جنازہ بھی اس کے اندر داخل ہے اور 5 وقت نماز بھی داخل ہے کیونکہ جدو نماز جنازہ پڑھنے اس کے اندر بھی دعا ہے اور جدو اسی 5 وقت نماز ادا کرنے ربنا اغفر لی ووالدی وللمؤمنین یوم یقوم الحساب یہ بھی خالصتاً والدین اور امت مسلمہ دی طرف یہ دعا ساڈی جاندی ہے یعنی انہاں دی بخشش و مغفرت واسطے منگی جا سکتی ہے. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اور اس تو بعد دعائے رحمت انہاں دی بخشش دے واسطے اصالہ ثواب کرنا یعنی ختم وغیرہ قرآن پاک پڑھ لینا سورۃ فاتحہ پڑھ لینا سورۃ اخلاص پڑھ لینا یہ ساریاں چیزاں اس چیز دی اندر داخل نے. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام اگلی چیز اگر تواڈے علم دے اندر ہے کہ میرے باپ نے فلاں چیز دا فلاں دے نال وعدہ کیتا سی مثال دے طور تے انہیں آکھیا سی کہ میری 10 مرلے زمین اللہ دے رستے دے واسطے وقف ہو گئی یا میں اس 10 مرلے مسجد زمین دے اندر مسجد بناواں گا یا ایتھے میں مدرسہ بناواں گا اس طرح دی اگر کوئی کسی نال وعدہ کیتا ہے اللہ تبارک و تعالی نال وعدہ کیتا ہے یا دل دے اندر ارادہ کیتا ہے اولاد نو دس دیتا ہے کہ میں اس چیز نو اپنا صدقہ جاریہ کرنا چاہنا تے اولاد نو چاہیے کہ اس نے جڑا وعدہ کیتا سی اگرچہ وہ اپنی زندگی دے اندر نہیں کر سکیا تے اس وعدے نو پورا کیتا جائے. اور اس تو بعد فرمایا گیا کہ انہاں رشتیاں نو جوڑنا جڑے انہاں دی وجہ تو جوڑے جاندے سن یعنی جنہاں دے نال باپ دا تعلق سی انہاں دے نال تعلق برقرار رکھنا باپ دے دوستاں دا ادب و احترام کرنا انہاں دا اچھے طریقے دے نال انہاں نو اچھے طریقے دے نال بٹھانا انہاں دی خدمت کرنا. فرمایا اے بھی انہاں چیزاں دی اندر شامل ہے.
نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اور انہاں دے دوستاں دا ادب و احترام کرنا بھی ایسے چیز دی اندر شامل ہے۔ دعائے خالق کائنات مالک ارض و سماوات تو مینوں اسی ساریاں نو دنیا دے اندر رہندی ہویاں فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے۔ وما آمین علینا آمین الا البلاغ۔